اوہ نا اوہدے تے پابندی لا دتی اوہناں نے ہن۔ پت، کنہاں تے پابندی لا دتی آ؟ مینوں وی دس۔ امی جی، دلجیت دوسانجھ آ، چڑھدے پنجاب دا نا، اوتھے انڈیا دے پنجاب دا منڈا آ، بہت سوہنیاں فلماں بناندا پنجابی۔ ہاں جی۔ اپنی پنجابی کلچر نوں پروموٹ کردا آ۔ ہاں جی۔ تے بڑیاں چنگیاں اوہدیاں گھر دے وچ بیٹھ کے دیکھن والیاں فلماں ہوندیاں آ۔ ہاں جی۔ تے اوہنے نا پاکستانی کوئی ایکٹریس آ، اوہدے نال اوہنے فلم بنائی آ۔ ہاں جی۔ تے حکومت اوہناں دی نے اوہدے تے پابندی لا تی۔ اوہنے کہیا جیہڑا لہندے پنجاب یعنی کہ پاکستان دے وچوں کسے نال وی کم کرے گا، ہاں جی۔ اوہناں نوں اپنیاں فلماں چ لے کے آئے گا، ہاں جی۔ اوہدی فلم تے وی پابندی تاں اوہتے وی پابندی۔ پت، گل سن میری۔ جی امی جی۔ کہ جیہڑا ایدھروں چڑھدے پاسیوں جیہڑا سورج چڑھدا آ، ہاں جی۔ تے لہندے پاسے پنجاب دے آؤندا آ۔ جی امی جی۔ تے اوتھے آ کے غروب ہو جاندا آ۔ جی، جی امی۔ تے ایہناں تے وی، سورج تے وی پابندی لاؤن کہ موہرے دیوار کر دین۔ صحیح گل ہے جی۔ تے کیوں پابندیاں لاؤندے آ؟ ہاں، صحیح گل ہے۔ پت دیکھ، میری گل سن۔ جی امی جی۔ اوتھے ہندوستان وچ سی، انڈیا دے وچ۔ جی امی جی۔ پت، اسیں اپنے ماں باپ کولوں گلاں سنیاں آ کہ پت اینا اوہناں دا سلوک ہوندا سی مسلماناں دا تے سکھاں دا۔ جی امی جی۔ کہ پت اک تھاں بہندے سیگے، اک دوئے دے دکھاں دے سانجھی ہوندے سیگے۔ جی امی جی۔ کسے نال وی دشمنائی نہیں سی۔ پت اس کر کے اوہ ملک جیہڑا اوہ مسلماناں نوں وی یاد آؤندا سیگا۔ ظاہری گل آ، اودھروں چڑھدے پنجاب توں آئے آں تے ساڈے تے وڈے دسدے آ سانوں کیوں اج تک چنگے لگدے آ چڑھدے پنجاب دے، ہاں جی، ہاں جی۔ کہ ساڈے وڈے اوہناں نال رہے آ۔ ہاں جی۔ تے میں تے ایہی کہنا، اللہ تعالیٰ کتے ایہناں نوں وی آزادی دے۔ ہاں جی۔ تے ایہناں نوں، حکومت نوں چاہیدا کہ جے اگر تہانوں سکھ چھڈ گئے نا، ہاں جی۔ تے تہاڈا والی وارث کوئی نہیں، ایہہ دلیر قوم آ، ہاں جی۔ تے ایہناں پنگے نہ کرو۔ تے اپنا ملک جیہڑا ہر کسے نوں سوہنا لگدا۔ جی۔ اوہناں دا وی ایہہ پنجاب آ، سکھاں دا وی ایہہ پنجاب آ۔ ہاں جی، اوہناں تے پریشر نہ پاؤ کہ اینیاں پابندیاں نہ لاؤ سکھاں تے۔ ہاں۔ تے ایہہ سکھاں نال ہی تہاڈا ملک آباد آ۔ ہاں جی۔ تے پنجابیاں نال ہی آباد آ۔ پنجابیاں نوں اینا دبن دی کوشش نہ کرو۔ ساڈے وی ماں باپ سی، لیکاں واہ واہ کے دسدے سی کہ آہ انڈیا سی، ایتھے ساڈے گھر سیگے۔ بچیاں نوں سمجھاؤندے سیگے۔ اج تک اسیں ایہی آ جی، جلندھری اسیں آں جی، اسیں جلندھر دے آں۔ ہاں جی۔ تے اسیں گجراتی آں۔ ہاں، اوہ سانوں دسیا۔ ہوشیارپوری آں۔ دسیا آ۔ جی، جی۔ ہاں، اس پابندیاں نوں نہ لاوو، اک تھاں بیٹھو، اتفاق کرو۔ کہ میں تے ایہہ سمجھ نہیں لگدی، فیر دوبارے فیر اوہی گل آ گئی کہ سورج دیکھ لا چڑھدی پنجاب وچوں چڑھدا ہے۔ جی۔ تے لہندی وچ اوہ غروب ہو جاندا ہے۔ جی، تے اوتھے وی پابندی لا دو، کہہ دو کہ ایہہ چڑھدے پنجاب توں لہندے چ کیوں جاندا، اسیں ایہدی روشنی نہیں لینی ہیگی۔ اسیں ایہدی روشنی نہیں لینی۔ تے باقی ساڈے پاکستانیاں اگے اپیل ہے کہ یار، منڈے نے اگر پاکستان دی عزت کیتی ہے نا، تے ایہدی فلم نوں تسیں چک کے رکھو۔ اسیں سارے پنجابی بھرا آں، چاہے چڑھدے دے آ تے چاہے لہندے دے آ۔ دلجیت دوسانجھ دی نویں مووی، ایہنوں ساریاں نے پروموٹ کرنا۔ ایہہ اگر پابندیاں لاندی آ نا حکومت انڈیا دی، لاندی رہوے، پر اسیں سردار جی 3 مووی نوں کامیاب بناؤنا۔